اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ پاک دی حمد و ثنا اور امام الانبیاء علیہ السلام تے درود و سلام دے بعد بڑی خوشی دی بات ہے کہ اہل علاقہ مسجد دے اندر جمع اور اسٹیج دی خوبصورتی زینت استاد محترم حضرت العلام مولانا محمد صدیق اسد صاحب حافظہ اللہ تعالی اور اسی طرح مرکزیہ اس علاقے دے ذمہ دار محترم جناب سعید انصاری صاحب حافظہ اللہ تعالی، امتیاز سلفی صاحب اور محترم بھائی قاری محمد حنیف صاحب اور برادر کبیر یاسر عرفات صاحب اور تسی ساری جماعت اور میری حاضری اللہ پاک قبول و منظور فرما لے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے بڑا ہی پیارا، بڑا ہی خوبصورت اور بڑا ہی نیارا، اور میں بڑا ہی خوش نصیب ہاں کہ جدے حصے دے اندر یہ موضوع یہ عنوان آیا ہے کہ سیدہ طاہرہ مطہرہ مزکیہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، ماں دی شان، ماں دا مقام، ماں دی عظمت مینوں اللہ سناؤن دی توفیق دے اور تانوں اللہ سنن دی توفیق دے۔ آمین کہہ لو، کوئی حرج نہیں، تھوڑا جے اچھی بھی کہہ لوگو تے گناہ کوئی نہیں انشاءاللہ۔ مجمع ماشاءاللہ بڑا زیادہ ہے تے جوانا نے ٹھول آئی ہے تے میرے بھائی ذرا سدھے ہو کے ببو تے گوڑے چھڑ دے ہو، اللہ تہاڈا بھلا کرے۔ میرے دوستو، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے دے نال میں دو چار باتاں جو استاداں دے کولوں سکھیاں وہ میں انشاءاللہ بیان کراں گا۔ اللہ شرح صدر نال بیان دی توفیق عطا فرما دے۔ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں والوں میسج آیا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گھر کہ عائشہ دے نال امام الانبیاء علیہ السلام نکاح کرنا چاہندے نے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی کہ امام الانبیاء میرے بھائی نے اور عائشہ انہاں دی بھتیجیاں نے، نکاح کیویں ہو سکدا ہے؟ خبر امام الانبیاء اے دے اندر نکاح دے حوالے نال کوئی قباحت نہیں۔ جدوں یہ بات ابو بکر صدیق نے سنی ہے تے اللہ دا شکر ادا کیتا، اللہ سونیا میں کتنا خوش نصیب، عادل ہوئے گی، درجات بلند ہوں گے۔ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ جدوں میرا نکاح ہویا نا تے میں سہیلیہ دے نال کھیل دی ساں، ابو جی نے میں نے بلایا اور میرا نکاح امام الانبیاء علیہ السلام دے نال کر دیتا ہے۔ امام الانبیاء علیہ السلام کی فرماندے نے عائشہ جدوں تسی میرے نکاح اجے نہیں سونا آئیاں تے میرے کول فرشتہ آسمان تو خواب دے اندر آیا ہے، ریشمی رومال دے اندر انہیں کچھ لپیٹے ہے تے میں پوچھیا بھی یہ کون ہے، تسی کی لپیٹ کے لے آئے ہو؟
جدوں انہاں مینوں رومال ریشمی کھول کے وکھایا ہے تے عائشہ تہاڈی تصویر مینوں رب نے پہلا دکھا دیتی. تو پتہ چلیا اس تو پہلا نبی پاک نے اس انداز دے نال اماں جی عائشہ نو نہیں ویکھیا جڑا اللہ پاک نے آپ دکھایا. آپ بڑے خوش اخلاقی دے نال اماں جی عائشہ نال پیش آن والے، بڑی محبت کرن والے، بڑا پیار کرن والے. اور اللہ دے نبی نے پیار نہیں کیتا، سید عائشہ او نے کہ جنہ نال پروردگار نے بھی پیار کیتا ہے. اور انہاں دی شان دے اندر اہل بیت دا ذکر، انہاں دی عظمت دے اندر اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا. اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. انہاں دی شان وچ اللہ دا قرآن بولیا سورہ احزاب، انہاں دا تذکرہ رب دا قرآن بنیا. میرے دوستو اللہ پاک دا قرآن کہندا ہے اہل بیت نے کہ جنہاں نو اللہ نے مزکا کر دیتا، پاک کر دیتا. اللہ کریم نے انہاں دی عظمت نو ودایا. اور اللہ پاک فرماندے نے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، ایویں دا پاک کیتا ہے کہ پیچھے میل رہن نہیں دیتی. اس طرح دی اللہ پاک نے صفائیاں کر دیتیاں نے. حضرت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا امام الانبیاء علیہ السلام دے نکاح دے اندر اماں جی عائشہ ایک دفعہ جناب گھوڑیاں دے نال کھیلن دیاں نے. اے گھوڑے جناب انہاں نال پیار کر رہیاں نے. اللہ دے نبی تشریف لے آئے نے. آپ فرماندے نے عائشہ کی کرن دیاں جو اللہ دے رسول جی گھوڑے میں انہاں نال پیار کرن دیاں. اللہ دے نبی فرماندے نے گھوڑیاں دے پر بھی بنائے ہوئے نے. عائشہ کتے گھوڑیاں دے پر بھی ہندے نے. اتنی ذہانت اللہ نے دیتی جناب چھوٹی عمر دے اندر، اتنی اللہ نے سمجھ عطا کیتی، اتنا نالج عطا کیتا. اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فوراً عرض کیتی ہے ہاں جی اللہ دے نبی گھوڑیاں دے پر بھی ہندے نے. کیوں؟ اے جیڑے گھوڑے اللہ نے حضرت سلیمان نو عطا کیتے سن انہاں نو پر بھی لائے سن. او گھوڑیاں نو پر لگے ہوئے سن. اس تو یہ بھی پتا چلے ہے کہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول اللہ نے علم انہاں دیتا کہ سابقہ نبیان دی ہسٹری بھی جانن والیاں، انہاں دے واقعات بھی جانن والیاں، یعنی انبیاء دا سلسلہ انہاں نو بھی سمجھن والیاں. امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایسرا عید والا دینے تے حبشی جڑے صحابہ نے اور دیگر صحابہ نیزہ بازی کر رہے نے. امام الانبیاء علیہ السلام نو عرض کرن لگیاں اللہ دے سونے نبی اگر اجازت دیو تے جہادی جڑی ٹریننگے میں بھی ویکھنا چاہنیاں. اللہ دے نبی آندے نے جی آ جاؤ جی آ جاؤ. امام الانبیاء اگے کھڑے ہو گئے، عائشہ صدیقہ پیچھے سہارا لے کے کھڑیاں ہو گئیاں. اور کافی دیر امی جی اے جناب نیزہ بازی ویندیاں رہیاں نے. اللہ دے نبی جی اسے طرح کھڑے رہے نے، حرکت بھی نہیں کی تھی. حضرت اماں عائشہ فرماندیاں نے کہ میرا جنہ جی چایا جنی دیر میرا دل چایا میں اسی طرح امام الانبیاء دے سہارے نال رہی ساں. پر سونے نبی تھکے بھی کوئی نہیں، اکے بھی کوئی نہیں. اتنا پیار نبی پاک نو جناب اپنی زوجہ ساڈی ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نال. اللہ پاک دا قرآن کہندا اللہ تعالیٰ فرماندے نے النبی اولا بالمومنین. قرآن نال پیار، قرآن نال محبت فرماؤ ذرا آمین ماشاءاللہ سبحان اللہ. بے شک اللہ دا کلام بڑا پیارا، تسی بھی بڑے پیارے سن والے، محبت نال سنو اللہ دا قرآن. اللہ پاک فرماندے نے النبی اولا بالمومنین.
اللہ دے نبی دا ذکر قرآن دے اندر النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ پاک فرماندے نے کہ جڑے میرے نبی نے مومنہ دیاں جانا دے نال زیادہ محبت کرن والے اے اولا نبیاں دے اے جناب والا مومنہ دیاں جانا دے بارے دے اندر ہے۔ اور جدوں بیویاں دا ذکر آیا اللہ پاک فرماندے نے وازواجہ امہاتہم کہ جیڑیاں نبی دیاں بیویاں نے مومنہ دیاں ماواں نے اسی کتنے خوش نصیب ہاں کہ نبی دیاں بیویاں ساڈیاں ماواں نے اے نبی دیاں بیویاں میریاں ماواں اے نبی دیاں بیویاں تہاڈیاں ماواں انہاں جناب ماواں دے وچوں ذکر کرنا چاہنا حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت امی جی عائشہ ایسرا جناب قافلے دے نال نے امام الانبیاء علیہ السلام دی مائیت دے اندر ہے تے جناب ہار امی جی دا گم ہو جاندا ہے۔ ہار دی تلاش دے اندر صحابہ نے تے صبح چڑھ دی جا رہی ہے اے جس مقام تے پڑاؤ ڈالے ہے پانی کوئی نہیں ہے۔ اللہ دے سونے نبی نو عرضاں کی دیاں اللہ دے نبی جی پانی بھی کوئی نہیں ہے تے وضو پانی تو بغیر ہونا کوئی نہیں ہے، نماز پڑھی جانی کوئی نہیں ہے، اجے تیمم دا حکم نازل نہیں ہوندا۔ حضرت ابو بکر اپنی بیٹی دے کول ہوندے نے اور آگے ڈانٹن لگ جاندے نے کہ تیرے ہار دی تیری وجہ تو اسی لیٹ ہو گئے اور نماز دا معاملہ بن گیا۔ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے ہاں گریہ دار نے اللہ پاک نے آسمانہ تو قرآن بنا دیتا وامی میں تواڈی شان مقام عظمت دے صدقے جان کہ تواڈے جڑے اعمال انج دے نے اے جڑا تواڈا پلن والا معاملہ تے ہار گم ہون والا معاملہ اللہ پاک نے اس انداز دا بیان کر دیتا۔ اللہ فرماندے نے فلم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا فرما دیا جناب۔ ماشاءاللہ میرے برادر کبیر تشریف فرما نے حضرت مولانا نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی اللہ پاک انہاں دے محنتاں کوششاں قبول کرے، اللہ لمبی زندگی عطا فرمائے اور جو معاشرہ ریسرچ کر رہے نے دین دے والے دے نال اور حقائق پیش کر رہے نے اللہ مزید استقامت عطا فرما دے۔ میرے دوستو عرض کر رہے ہیں اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہار گواج گیا صحابہ پریشانی دے اندر ہے تے اللہ پاک نے آسمانہ تو قرآن بنا دیتا۔ اللہ فرماتے نے فلم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا فامسحوا بوجوہکم وایدیکم ان اللہ کان عفوا غفورا۔ آسمانہ تو اللہ کریم نے ایک قرآن بنا دیتا کہ اگر پانی نہ ملے فلم تجدوا ماء، اگر تانوں کسے موڑ تے پانی نہیں ملدا، بیماری دے اندر ہے تسی جناب پریشانی دے اندر ہے یا تسی سفر دے اندر ہے، اگر پانی نہ ملے فتیمموا صعیدا طیبا تے تیمم کریا کرو پاک مٹی دے نال فامسحوا بوجوہکم وایدیکم۔ اے تیمم دو جگہ تے ایک چہرے دے نالے دا تعلق ہے ایک ہتھاں دے نالے دا تعلق ہے۔ ان اللہ کان عفوا غفورا۔ اللہ پاک دا قرآن کہندا ہے کہ بے شک اللہ تعالیٰ اے در گزر کرن والا مہربانیاں کرن والا ہے۔ قربان جائیے صدقے جائیے آیتہ تیمم دیاں اے کلام تیمم دا اللہ دا حکم تیمم والا ایسرا امام الانبیاء علیہ السلام دے اے سینہ اتر تے نازل ہو جاندہ ہے۔ اللہ دے نبی نے صحابہ دے اندر اعلان کر دیتا تے جڑے صحابہ پریشان
پریشانی دے اندر سن او پتہ کی کہن لگے اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے تواڈے خاندان نو بڑا ہی نوازے آئے اللہ نے بڑا ہی مبارک بنایا ہے اللہ نے بڑا ہی شرف عطا فرمایا ہے اللہ نے بڑا ہی معزز بنایا ہے اے جڑی برکت تیمم والی اور جیڑا اے بیان اور جیڑا طریقہ تیمم والا اے اللہ دا قرآن آیا شریعت آئی ہے قانون بن گیا ہے اے کوئی پہلی بات نہیں ابو بکر تانوں مبارک ہوئے جدیاں برکتاں پہلا بھی رب نے تواڈے خاندان نو ڈھیر عطا فرمائیاں نے یہ کوئی پہلی بات نہیں میری تے تو اڈی ماں امی جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تذکرہ کرنا چاہنا اپنی ماں دا بڑا ہی خوش نصیب آگے میرے حصے دے اندر اے بیان امی عائشہ صدیقہ دا آیا ہے اے تھوڑے جے وقت دے اندر میں چند باتاں کرنا چاہنا امی عائشہ صدیقہ اللہ دے کولوں بہت ڈرن والیاں اللہ دا بڑا خوف تے ڈر رکھن والیاں اے خشیت دے اندر بہت زیادہ رہن والیاں اور فیاضی دے اندر بہت زیادہ رہن والیاں خودداری دے اندر بہت زیادہ رہن والیاں اور صبر دے شکر دے نال رہن والیاں امام الانبیاء علیہ السلام دے گھر دے اندر کئی دن فاقہ ہونا اما کدی بھی نشکری نہیں کی تھی کدی بھی بے صبری نہیں کی تھی اور امام الانبیاء علیہ السلام دے پیچھے چلن والیاں آپ علیہ السلام دی اطاعت کرن والیاں اللہ پاک دا قرآن کہندا ہے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ پاک دا قرآن جے کہ جناب ایماندار اللہ کو ڈرن والے اور سیدھیاں سچیاں تے سیدھیاں باتاں کرن والے اللہ دے رسول دی اطاعت کرن والے اے جناب عظیم مرتبے دے اندر عظیم اللہ نو انہاں نے مقام عطا فرمائے نے تے اماں جی نبی پاک دی اطاعت کرن والیاں اللہ دی اطاعت کرن والیاں آپ علیہ السلام نے گھر بندہ بھیجیا کہ جا کے عائشہ نو کہو کہ جڑا کھجوراں والا ٹوکرا اور سارا دیتا جائے اماں جی عائشہ کول میسج پہنچے ہے تے اماں جی نے ساریاں کھجوراں چکیاں نے تے اس بندے صحابی دے حوالے کر دیتیاں نے ویکھو اطاعت نبی دی کس طرح کیتی ہے کہ نبی پاک نے ساریاں ہی منگیاں نے ایک کھجور بھی پیچھے نہیں رکھی اے بات امام الانبیاء علیہ السلام دی منن والیاں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے انہاں نو بڑیاں عظمتاں دے نال نواز دیتا اور سخاوت اتنا زیادہ کرن والیاں کہ جناب ایک سوالی گھر دے اندر انہیں سوال کیتا تے دو ننے منے او دے کول بچے نے گھر دے اندر سکیاں دو کھجوراں چھوارے دو نے اٹھائے نے تے انہاں بچیاں نو دے دیتے نے اور آپ اپنے واسطے کچھ نہیں رکھیا اللہ تو راضی ہو جائیں تے اللہ پاک کی آندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ دے رستے دے اندر خرچ کرن والے اللہ دے راہ دے اندر خرچ کرن والے ایک دن ایک سوالی آ گیا اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول تے آ کے انہیں سوال کیتا تے حضرت اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول انگوراں دا ایک دانا انگوراں دا ایسرا پکڑیا تے وہ سوالی نو دے دیتا تے سوالی سوال کرن لگا جی صرف ایک کوئی دانا ہے تے اماں جی نے جواب رب دا قرآن پڑھ کے دیتا سوالی نو جواب اللہ دا قرآن پڑھ کے سنایا ہے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ کہ عمل اللہ دے کول ذرے ذرے دا ہوئے گا
تیس کھجور دے دانے نو پھرول کے ویکھ لیا جی اللہ نے یہ دے جو بڑے ذرے پیدا کر دیتے نے یعنی جڑا میرا عمل ہے اے اللہ دے ہاں انہوں میں بہت اچھا سمجھنی ہاں اس کھجور دے اے جناب والا جڑا میں تو انگور دیتا اس دانے دے اندر ذرات موجود نے تے ذرات دا بھی اللہ پاک نے اجر عطا کر دینا ہے ثواب عطا کر دینا ہے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے کتنیاں شانہ تے مقام دیتے نے اللہ دا قرآن کہندا ہے جڑے خرچ کرنے والے الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ جو اللہ نے عطا کیتا ہو دے جو خرچ کر دینے صدقہ کرنا چاہیے دے ہمیں کھجور ہی کیوں نہ ہوئے اور روزانہ کرنا چاہیے دے جدو بندہ صدقہ کر دے دکھ مصیبتاں پریشانیاں اللہ دے کولوں ٹال دیندہ ہے اسی دکھ ٹالن واسطے بڑیاں ہیل حجتاں کرنے ہیں بڑیاں کوششاں کرنے ہیں ہیلے وسیلے بڑے اپنانے ہیں اور جڑا طریقہ سونے نبی نے دسے ہے اللہ پاک نے دسے ہے اور سیرت امی عائشہ دی اندر انہوں اپنانا چاہیے دے جدو بندہ صدقہ کردہ ہے اللہ دکھ ٹال دیندہ ہے تے رحمتاں عطا کر دیندہ ہے اللہ صدقہ کرن دی توفیق عطا فرما دے میرے دوستو سیرت امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ انہ دے کیا کہنے امام الانبیاء علیہ السلام بڑی محبت فرمان والے بڑا پیار فرمان والے اما جی عائشہ دے نال میں یہ جڑی بات گزارش کرنا چاہنا یہ دا مفہوم ہے کہ سیرت عائشہ پڑھنی چاہی دیئے سیرت عائشہ اپناؤنی چاہی دیئے اما جی عائشہ زہدہ بھی بہت نے اما جی عائشہ متقی بھی بہت نے اما جی عائشہ ساجدہ بھی بہت نے اما جی عائشہ اللہ دے ہاں اے جناب جکن والیاں بھی بہت نے اما جی عائشہ عفیفہ کائنات نے اما جی عائشہ اونے کہ جنہ دے کلو بڑیاں حدیثہ ملدیاں نے بخاری دے اندر اور سیاستہ دے اندر اے دا ذکر کیتا جاندہ ہے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہ صحابہ اکرام نو اگر کسے مسئلے دے اندر رولا پہ جانا اونا اما عائشہ دے کول اونا حدیث پڑھ کے تے مسئلہ حل فرما دینا عالمہ فاضلہ محدثہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ اللہ پاک انہ ہستیاں دا ذکر سانو سنن سنون دی اور کران دے اندر اللہ پاک بیان کرن دی توفیق عطا فرمائے امی جی عائشہ اپنے گھر دے کام کاج کرن والیاں ہیں جی روٹی پکان والیاں سالن بنان والیاں اما جی عائشہ گھر دی صفائی ستھرائی کرن والیاں امام الانبیاء علیہ السلام واسطے وضو دا پانی لیان والیاں خامت شوہر دی جناب کیویں زندگی میاں بیوی دی کیویں زندگی اگر سکھنی ہے تے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ دی سیرت پڑھ لے آجے کردار پڑھ لے آجے جڑے بگڑے کارنے صبر جان گے بگڑے کارنے صبر جان گے میاں بیوی دے اندر جڑے تنازع رولے تے جھگڑے نے رات دے دن ختم نہیں ہوندے ہر گھر دے اندر ہر روز نمی تو نمی بات اگر سیرت عائشہ اپنائی جائے امام الانبیاء دی سیرت اپنائی جائے میں یقین نال کہنا وا کر سور سکدے نے صلح دے معاملات پیدا ہو سکدے ایسی زندگی گزار کے گئے ایسی ہستیاں کہ جنہ دا ذکر رب نے اپنا کلام بنا دیتا رہندی دنیا تا قرآن دی تلاوت ہوندی رہے گی انہ ہستیاں دا پرچار ہوندہ رہے گا ذکر ہوندہ رہے گا اور انشاءاللہ اسی یہ ذکر کر دے رہاں گے انہ دا بول بالا ہوندہ رہے گا اور جڑے گستاخ نے انہ دا منہ کالا ہوندہ رہے گا اللہ عمل دی توفیق دائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ مجمع بھرپور ہے لیکن جواب سلام دا بھرپور نہیں آیا ایک مرتبہ پھر ذرا جواب دیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ساؤنڈ دی تھوڑی جی آواز بھی کھول دیو ماشاءاللہ اللہ تعالیٰ تو ہمیں جزا دے جڑے ساتھی پیچھے بیٹھے نے وہ اگے تشریف لے آؤ ماشاءاللہ اگے آ جاؤ تاکہ جڑے بعد دے اندر دوست احباب آن گے انہاں واسطے پیچھے جگہ بچ سکے جزاکم اللہ خیر چند اشعار انشاءاللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے
عرض کر کے اجازت چاہواں گا، نہایت توجہ دے نال تشریف رکھیا جے۔ سونا چہرہ چٹا لال میاں، سونا چہرہ چٹا لال میاں، واہ واہ چمکے نور جمال میاں، چہرہ نوروں لاٹاں ماردا، اے چن دیکھ کے بازی ہاردا، اوتھے چارہ کی چن فقیر دائے، اوتھے چارہ کی چن فقیر دائے، جتھے حسن بدر منیر دائے، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے، اور سوچتی ہے دنیا میرے آقا کو دیکھ کر، ارے وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے، اے پیر میرا نبی ادا امام بن گیا، اے پیر میرا نبی ادا امام بن گیا، آقا دی زبان جو میرے لئی، آقا دی زبان جو میرے لئی، جو تیرے لئی قرآن بن گیا، اے پیر میرا نبی ادا امام بن گیا، اے پیر ساڈا نبی ادا امام بن گیا، آقا دی زبان جو ساڈے لئی قرآن بن گیا، اے پیر ساڈا نبی ادا امام بن گیا، اے پیر ساڈا نبی ادا امام بن گیا، سوہنا جدوں سی آیا، سوہنا جدوں سی آیا، سوہنا جدوں سی آیا، شجران نے سر جھکایا، پتھران نے کلمہ گایا، کیتے تھمنوں روایا، چن ٹوٹے کر دکھایا، ساریاں صحیح روایات بخاری دیاں، سوہنا جدوں سی آیا، سوہنا جدوں سی آیا، شجران نے سر جھکایا، پتھران نے کلمہ گایا، کتے تھمنوں روایا، چن ٹوٹے کر دکھایا، بھٹ شرک والے وڈ کے، توحید جنڈے گڈ کے، رنگ کفر والا کڈ کے، وچ صبغت اللہ چھڈ کے، وچ صبغت اللہ چھڈ کے، آقا جو کیتا میرے لئی، آقا جو کیتا تیرے لئی، آقا جو کیتا ساڈے لئی ایمان بن گیا، اے پیر میرا نبی ادا امام بن گیا، اے پیر ساڈا نبی ادا امام بن گیا، آقا دی زبان جو ساڈے لئی قرآن بن گیا، اے پیر ساڈا نبی ادا امام بن گیا، توجہ، موسیٰ دیواری آئی، معراج رب کرائی، جگہ طور والی آئی، تورات پھر عطائی، سورت طٰہٰ پڑھ کے دیکھو، سورت قصص،
موسیٰ دیواری آئی معراج رب کرائی جگہ طور والی آئی تورات پھر عطائی تورات پھر عطائی مدنی دیواری آئی مدنی دیواری آئی مکی دیواری آئی قریشی دیواری آئی ہاشمی دیواری آئی مدنی دیواری آئی سوہنے دیواری آئی مدنی دیواری آئی مکی دیواری آئی یسربی دیواری آئی پہلوں اکثر اب دکھائی نبیاں دیاں کے تاراں کر دے سی انتظاراں امامت خدا عطائی اوتھے نماز پڑھائی پھر کول رب بلایا کہہ دو سبحان اللہ ذرا جاگ کے بیٹھو انشاءاللہ پروگرام دے شروع ہو رہا ہے انہیں سست پہ گئے جے ماشاءاللہ جاگ کے بیٹھو ذرا بلند آواز نہ کہو سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ موسیٰ دیواری آئی معراج رب کرائی جگہ طور والی آئی تورات پھر عطائی مدنی دیواری آئی مکی دیواری آئی آقا دیواری آئی سوہنے دیواری آئی ہاشمی دیواری آئی قریشی دیواری آئی پہلوں اکثر اب دکھائی نبیاں دیاں قطاراں کر دے سی انتظار امامت خدا عطائی اوتھے نماز پڑھائی پھر کول رب بلایا معراج پھر کول رب بلایا تحفہ نماز عطایا منظر سرا دکھایا منظر سرا دکھایا میرا پیر دیکھو اللہ دائے او تیرا پیر دیکھو اللہ دائے ساڈا پیر دیکھو اللہ دا مہمان بن گیا اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا آقا دی زبان جو میرے لئی جو تیرے لئی قرآن بن گیا اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا آقا اوڑ دے سی کمبل رب آکھے یا مزمل آقا اوڑ دے سی کمبل رب آکھے یا مزمل آقا جے رکھ لے چدر اللہ کہے مدثر دوسری وہی یا ایوہ المدثر آقا اوڑ دے سی کمبل رب آکھے یا مزمل آقا جے رکھ لے چدر اللہ کہے مدثر سونا کملی والا آیا رب شرک نو مٹایا رحمت نے پھر پایا دنیا دے سارے ستے نصیب نو جگایا دنیا دے سارے ستے نصیب نو جگایا دیوانہ اس نبی دا پروانہ اس نبی دا کل جہان بن گیا اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا آقا دی زبان جو ساڈے لئی قرآن بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا آخری شعر صحابہ دی نظر اے پیر میرا نبیاں دا امام بن گیا آقا دا ایک بلالے آقا دا ایک بلالے ایک ایسا با کمالے ماراں تے مار کھاوے کلے اللہ نو بلاوے آقا دا ایک بلالے آقا دا ایک بلالے رضی اللہ عنہ آقا دا ایک بلالے ایک ایسا با کمالے ماراں تے ماراں کھاوے ماراں تے ماراں کھاوے امیہ دیاں ماراں کھاوے ماراں تے ماراں کھاوے ایک اللہ نو بلاوے کلے اللہ نو بلاوے احد احد بلاوے صدیق عمر غنی دا کیسا ہے
شان علی دا ہر شے جنہ اجاڑی دنیا جنہ نواری رب دی غلامی نالوں کوئی شے لگ دی نہ پیاری ہر ساتھی اس نبی دا ہر ساتھی اس نبی دا گلستان بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا آقا دی زبان جو ساڈے لئی قرآن بن گیا اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا السلام علیکم